کے آگے وہ حمزہ کی جاں بازیاں، ان کے آگے وہ حمزہ کی بازیاں۔ میں آکھا جناب تسی دسو، تسی تلوار چاہی کوئی نہیں، حضور دے چاچے ہو، تسی میدان احد والے دن تسبیح ہاتھ سی یا تلوار؟ فرمایا میرے ہاتھ تے دو تلوار سن۔ میں کہا بوز دل مسلمان تے مولوی تے پیر یہود و نصارہ دی ایجنٹیاں کر دیں، کہتے ہیں اسلام تلوار سے نہیں پھیلا، تسی دسو۔ حضرت امیر حمزہ فرمان لگے میرے جڑے نا آقا و مولا محمد رسول اللہ دے اخلاق نہ بھی اسلام پھیلیا تے میری تلوار نہ بھی پھیلیا۔ ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں، ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں۔ او بوز دلا تو حضور دی خاطر کسی نہ کدی منہ نہیں وٹایا، تینوں کی پتہ ہے صحابہ تلواراں کیویں چاہیاں تے حضور دے سامنے انج کنج کھڑے ہوئے تے کیویں رسول اللہ دا دفاع کیتا۔ بوز دلا تو تے ممتاز قادری نہ کھڑا ہو سکیا، ہاں تو تے تنویر قادری نہ کھڑا ہو سکیا، تینوں کی پتہ ہے ان کے آگے وہ حمزہ کی جاں، ان کے آگے وہ حمزہ کی جاں۔ او مولانا بڑی سخت باتیں کرتے ہیں۔ میں امیر حمزہ کو پوچھا، میں آکھا جی تسی دسو او ختنہ کرنے والی دا پتر جدو آیا سی تے تسی کی کیا محترم تسی بھی آئے ہو؟ حضور دا دشمن جا آیا کھڑا تے تلوار لے کے آیا کھڑا تے میں آکھا تسی کیڑی بولی بولی سی میدان احد، تسی دسو آج دے مسلمان بولیاں بول گئے۔ میں امیر حمزہ کو پوچھا، ہاں جی اسد اللہ واسد رسول ہی کو پوچھا، جدو امیر حمزہ شہید ہو گئے تے حضور پریشان ہوئے تے جبریل آ گئے، عرض کی تھی حضور پریشان نہ ہو، تسی تے انہوں نے امیر حمزہ کہندے ہو نا تے پورے آسمان تے انہاں دا نا ایوے اللہ دا بھی شیرن تے رسول اللہ دا بھی شیرن۔ ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں، ان کے ہووے اللہ تے رسول دا شیر تے پھر گل انج ہوندی، جے کسی اور دا شیر ہووے مورا لان والا ہے جی، ہاں جی شیر نشان ہووے تے گل اتھے اور ہوندی، ہاں جے ہووے اللہ رسول دا شیر تے پھر انج دو تلواراں لے کے کیوں جی مولوی خادم بڑی سخت باتیں کرتا ہے۔ میں کہا مولوی خادم تک کروڑواں ایسا بھی سخت باتیں نہیں کرتا، ہاں جنہاں رسول اللہ نو ویکھ کے اسلام جڑا نہ سکھیا انہاں تا گلاں اور ڈاڈیاں کیتیاں۔ مولوی خادم تا بہت دل آدمی، وہ تے اپنے بچاؤ بچا کے گلاں کرنا، اتھے تا گل کوئی نہیں سی، کیوں جی اتھے تا گردن ہے امیر حمزہ لے کے کھڑے، دوویں تلواراں لے کے کھڑے۔ آپ نے جدو آیا نا سامنے، اج دا مسئلہ کہندا ہے کہ آپ نوں چاہیدا سی، کہندا جناب بڑی مہربانی تسی کیوں آئے ہو؟ تانوں نہیں سی آنا چاہیے، تانوں پتہ نہیں اسی بڑے مسکین لوگ ہوندے ہیں، ساڈے کو تھوڑیاں تلواراں، اسی 700 بندے ہیں تسی 3000 آئے کھڑے ہو۔ نا نا امیر حمزہ کی گل کی گل کیتی؟ اللہ تے رسول دا جڑا شیر ہوے گل ہور کرنا تے جڑا غیراں دا غلام ہوے گل ہور کرنا۔ امیر حمزہ گل کی کیتی؟ ایدا ترجمہ کی کیتا؟ آپ نے جدو ویکھیا نا اس نو سبا نامی سین بے الف عین، سبا نامی بندے نو کہ او بھی حضور دے سامنے تے امیر حمزہ تے جان دے سن کیڑے خاندان دا آدمی، امیر حمزہ تے جان دے سن۔ فرماؤ یا ابن مقطعۃ البذور، امسس بزر، بزر واحد استعمال کیتا حضرت صدیق اکبر میدان حدیبیہ وچ، ایتھے امیر حمزہ او دی جمع استعمال کیتی۔ فرماؤ اوئے ختنہ کرنے والی دیا پترا، اور تم ہی حضور دے سامنے آیا کھڑا۔ ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں، ان کے آگے حمزہ کی جاں بازیاں، ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں، ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں، ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں۔ شیر غران سطوت پہ لاکھوں سلام۔